محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ رویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061337113، محمد عثمان 030061711415۔ بہت ہی مدلل گفتگو کر رہے سن امیر محترم قائد اہل حدیث محترم جناب پروفیسر عبدالستار حامد صاحب۔ اللہ امیر محترم دی زندگی اندر برکت عطا فرمائے اور انہاں دیاں شب و روز دیاں محنتاں نوں قبول فرمائے۔ ہن تساں احباب دے سامنے الحمدللہ مصنف کتب کثیرہ مناظر اسلام خطیب پاکستان حضرت مولانا عبدالمنان راسخ صاحب حافظہ اللہ تعالی موجود نے۔ انہاں تو پہلے میں نعت واسطے دعوت دیاں گا ساڈے ڈسکے دی معروف شخصیت اور شمس الہدا دے مخلص اور پرانے ساتھی، میری مراد محترم جناب حضرت مولانا اکرم باگڑی صاحب وہ مائک تے تشریف لیاؤن اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرما۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ماشاءاللہ میں ساتھیاں نوں بخوبی جاننا جڑے دور دراز تو پیغام حق کانفرنس تشریف لائے نے، میں سارے دا تہ دل تو شکریہ ادا کرنا، اللہ جزائے خیر عطا فرمائے۔ دوستو کافی مجمع ہے لیکن ساری جماعت دے قائد امیر مرکزی اہل حدیث حضرت مولانا پروفیسر خطاب فرما رہے سن، لیکن تہاڈا بڑا ٹھنڈا مزاج سی، بار بار رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا اسم گرامی نامی لیندے سن، لیکن بڑے ٹھنڈے ہو کے درود پڑھدے سو۔ سارے کہو صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ سارے جہان دے بچیاں تو جنے آمنہ مائی نے لال سوہنا، دودھ پیتا حلیمہ دا حلم ہویا، کل خلق و حلم دے نال سونا، سجا دودھ پیتا کھبا چھیڑے آنا، لے آئی اپنا دودھ سنبھال سونا، سمسام 2 سال دے انج جاپن جویں 5 سال دا بال سونا، سونا سونا ایہو جے آپ جگ وچوں لبدا ہی نہیں دل، نبی دے پیار کولوں رجدا ہی نہیں دل، نبی دے پیار کولوں رجدا ہی نہیں سونا، سونے جیا جگ وچوں لبدا ہی نہیں۔ میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن، میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں، میرے آقا دی زبان
ساڑے واسطے قرآن غور تو کر کچھ غافل آئے جس نے شان یتیمی پائی ہووے امی محض نہ الف نہ بے جانے نہ پرائمری تک پڑھائی ہووے تے پھر دے کتاب جہان تے جدی مصر نہ کسے بنائی ہووے کعبہ قوسین تھی او ادنا یارو مقام رسائی ہووے میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار کولو رج دائی نہیں 1,24,000 وچوں 1,24,000 وچوں میرے نبی دی شان کچھ ہو رہی ہے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ پرشان قرآن کچھ ہو رہی ہے 3,04,000 جہان تے پر حدیث بیان کچھ ہو رہی ہے گیا موسیٰ کو تور سمسامے پر فلکاتے جان کچھ ہو رہی ہے میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن کسے ہو رہی دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار کولو رج دائی نہیں حلیمہ وارے وارے جاوے چک سینے نال لاوے حلیمہ وارے صدقے جاوے چک سینے نال لاوے انجے سینے نال ہور کوئی لگ دائی نہیں دل نبی دے پیار کولو رج دائی نہیں سوہنا سوہنے جیا جگ وچوں لب دائی نہیں کر یاوری جے قسمت میری وچ سفنے پاک دیدار ہووے بے شک گناہ وچ غرق ہویا نال فضل تھی بیڑا پار ہووے تے پھر حشر اندر پل سرات تے اے نبی سونا غم خار ہووے اکرم بگڑی جہان تو اے کھٹی جے کر مردیاں کلمہ یاد ہووے میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے پیار کولو رج دائی نہیں سونا سوڑے جیا جگ وچوں لب دائی نہیں صدیق سونا یار رہا مدنی دے نال صدیق رضی اللہ تعالیٰ عنہ صدیق سونا یار رہا مدنی دے نال ڈنگ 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 مارے کالا ناگ اڈی چک دائی نہیں صدیق سونا یار سارے یار نبی دے عاشق نے تے تو شکوے جنا دے کردہ نہ کوئی ہو سی نہ کوئی ہویا اینا جان سارا ورگا اس دھرتی تے نے پیدا ہویا اینا چواں یاراں ورگا پر شان صدیق کی پوچھنا ہے سجڑا اکو یار ہزاراں ورگا صدیق سوڑا یار
رہا مدنی دے نال ڈنگ مارے کالا ناگ اڈی چک دائی نہیں دل نبی دے پیار کولو رج دائی نہیں سونا سونے جیا جگ وچوں لب دائی نہیں کیا آپ خدا جبریل تو جا کیا آپ خدا جبریل تو جا جا کے نبی نو لے آؤ فلک سجدائی نہیں جا کے نبی نو لے آؤ فلک سجدائی نہیں کہ آپ خدا خیر البشر تے چادر تاڑ کے ستا جبریل چسے پیا تلیاں جی مبالغہ رہی حضرت صاحب نہ آوے جبریل تے جاؤ سج کے لے آؤ خیر البشر تے چادر تاڑ کے ستا تے جبریل جسے پیا تلیا جس دی خاطر سجیا ہویا عرش بری دیا گلیا خیر البشر تاگے وددا جاوے خیر البشر تاگے وددا جاوے نوری رکے پیا تھلے جدو اگے وددا ویکھے آکھے بلے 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 کہ آپ خدا جبریل تو جا کے نبی نو لے آؤ فلک سجدائی نہیں دل نبی دے پیار کولو رجدائی نہیں سونا سونے جیا جگ وچوں لب دائی نہیں کہ آپ خدا سی معراج ایک راز محبتاں دا سی معراج ایک راز محبتاں دا جڑا کسے دی سمجھنے آن والا صدیہ طالب تے مطلوب گیا جبریل سی ساد لجان والا لوکی آخ دینے بنا دروازیاں تو کیویں گیا سی فلکہ تے جان والا عقل نکی آرو دخل یہ تھے جانے جان والا جل جان والا کہ آیا آپ خدا جبریل تو جا کے نبی نو لے آؤ فلک سجدائی نہیں دل نبی دے پیار کولو رجدائی نہیں تیرے تُتے کلمہ توحید دا پڑھے ارے تُتے کلمہ توحید دا پڑھے میرے نبی دا بلال کدے دب دائی نہیں تیرے تُتے کلمہ توحید دا پڑھے لٹ کے لے گیا دلا تائی نالے نازو ادا خالی دے کے کیتا مست اویس بلال تائی ایک وحدت دی پریم پیالی دے کے پلے ریا سہیب سلیمان دے کی جتا ساڑ وچ عشق کے ٹھالی دے کے رب کلیا آپ شمشام سونا او دل مون کارن کملی کالی دے کے تیرے تُتے کلمہ توحید دا پڑھے میرے نبی دا بلال کدے دب دائی نہیں دل نبی دے پیار کولو رج دائی نہیں چھڑ دنیا دے امام من خیر الانام چھڑ دنیا دے امام من خیر الانام کسے ہور دی تقلید حکم رب دائی نہیں
نہیں کسے اور دی تقلید حکم رب دا ہی نہیں دل نبی دے پیار کول رج دا ہی نہیں کتھے محمد اکرم بگڑی انہوں ساد کے لے آؤ انہوں آنکھوں پڑے نات جلسہ پھب دا ہی نہیں السلام علیکم ورحمۃ اللہ سن لو کہ مرکز جامعہ شمس الہدا دے اندر مستقل خطبہ جمعہ استاد محترم استاد العلماء حضرت مولانا عبدالغفور طاہر صاحب الحمدللہ مستقل پڑھاندے نے اور دوسری بات بڑی پیاری بات کر رہے سن حضرت صدیق اکبر سب کہہ دیو رضی اللہ تعالی اپنے زندہ ہوندا موجود ہوندا جاگن دا ثبوت دیو حضرت صدیق اکبر سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ دے حوالے نال بات کر رہے سن کہ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ اس دور دے اندر کالے نے اڈی تے ڈنگ ماریا پتہ لگا کہ کالا صدیق دا پرانا دشمن ہے نہ اودوں دا کالا صدیق تے نبی دی محبت چ فرق لے آ سکیا سی نہ آج دا کالا صدیق اور نبی دی محبت چ فرق رکھ سکے گا اور صحابہ کل بھی اعلیٰ سن صحابہ آج بھی اعلیٰ نے صحابہ دی عزت عظمت اور مقام دے اندر کوئی شبہ نہیں اور صحابہ دے بارے مندہ بولنے والے منو اللہ دی عزت دی قسم ہے اگر الٹا بھی لٹک جان صحابہ دے شان مقام اندر کمی نہیں کر سکتے صحابہ کل بھی زندہ آباد صحابہ آج بھی زندہ آباد صحابہ دین دے محافظ نے صحابہ محمد دے غلام نے صحابہ اسلام دے پہرے دار نے صحابہ دی محبت عالم اسلام دے دل وچوں کدی بھی نہیں کوئی کڑ سکدا اور صحابہ دی محبت ایمان ہے صحابہ نال بغض کفر ہے نعرہ ہاتھ کھڑے کر کے جواب دینے نعرہ میں لواواں گا رب دی توحید دا صحابہ دی عظمت دا اور اپنی بیداری دا ثبوت دیو ہاتھ دوویں کھڑے کرو نعرہ تکبیر مسلک اہل حدیث عظمت صحابہ شان صحابہ مقام صحابہ حضرت مولانا عبدالمنان رازق صاحب اور انشاءاللہ تعالی ساڑھے علماء دا ایہوئی مشن ہے ایہوئی پیغام ہے ایہوئی دعوت ہے ایہوئی نصب لائن ہے کہ اس روئے زمین اتے نہ شرک نو باقی رہن دینے نہ صحابہ دے دشمن نو گندی زبان کھولن دینی ہے رب دی توحید دا پرچم لہرا کے رہاں گے اور پیغمبر دے اصحاب دے دشمن نو ہمیشہ لئی مٹا کے رہاں گے کو انشاءاللہ